اتنے بڑے بڑے کم ہوندے نے جتنے بڑے گاواں دے سنگ ہوندے نے گاواں دے سنگاں جڑے دند نا منکر نکیراں دے اے زمین دے اندر کھاندے ہوندے نے مٹی نو کھاندے ہوندے نے زمین نو آپ نے فرمایا میرے صحابہ انہاں دیاں اکھاں دے اندر ایسی چمک موجود ہوندی ہے جویں آسمانی بجلی چمکے چمک موجود ہوندی ہے نظر کچھ نہیں ہوندا اتنی سخت چمک آپ نے فرمایا میرے صحابہ انہاں دا کالا تے نیلا رنگ ہوندا ہے نبی پاک نے فرمایا جڑے ویلے قبر دے اندر داخل ہوندے نے مٹی نو کھاندے ہویا مٹی نو چٹدے ہویا اے میرے صحابہ کرام دی جماعت اے داخل ہوندے نے انہاں دیاں آوازاں انج ہوندیاں نے جویں آسمانی بجلی کڑک مار رہی ہوندی ہے بندہ اپنے کاناں چ انگلیاں پا لیندا ہے اے دے نالوں سخت آوازاں والے اے منکر نکیر جڑے ویلے قبر دے اندر آندے نے اے گناہگار تے کافر میت نو اٹھا لیندے نے جدوں تسی واپسی جا رہے ہو میت نو اٹھا کے بٹھاندے نے ایتھے سون دا ٹائم نہیں ایتھے جواب دین دا ٹائم ہے پوچھ گچھ شروع ہو جاندی ہے پہلا سوال ہوندا ہے من ربو کا جواب دے تیرا رب کون ہے جواب دے تیرا داتا کون ہے داتا صرف اللہ ہے مشکل کشا صرف اللہ ہے پالن ہار صرف اللہ ہے جواب دے من رب کا تیرا رب کون ہے اے گناہگار میت اے کافر میت سے ڈر گیا ہا لا ادری ہا لا ادری ہے افسوس منو کی پتہ میرا رب کون ہے افسوس منو کی پتہ کیونکہ ڈر چکا ہوندا ہے نا فرشتیاں کول انہاں ڈر ہوندا ہے نا منکر نکیراں دا اے ڈر جاندا ہے سہم جاندا ہے دوسرا سوال ہوندا ہے ماں تینوں کا ماں اوے اپنے پیپراں دی تیاری کرن والے ہو اے بھی پیپر آن والا ہے میرے عزیزوں تے میرے بزرگوں اس پیپر دی تیاری کرو اس پیپر دی اس امتحان دی تیاری کرو دوسرا سوال ہوندا ہے ماں تینوں کا تیرا دین کی ہے ہا لا ادری ہے افسوس منو کی پتہ میرا کیڑا دین ہے حضرت بھی کیڑے دین دے نال محبت کردا رہیا ہے کیڑے دین تے عمل کردا رہیا ہے کیڑے دین دا پیروکار بنیا رہیا ہے تیسرا سوال ہوندا ہے من نبیوں کا جواب دے تیرا نبی کون ہے کہندا ہا لا ادری ہے افسوس منو کی پتہ میرا نبی کون ہے آسمان تو آواز آندی ہے اے میرے او فرشتوں قد قذبا اس بندے نے جھوٹ بولیا ہے اینوں پتہ سی ادا رب کون ہے لیکن منیا نہیں سی اینوں پتہ سی ادا دین کیڑا ہے لیکن منیا نہیں سی اینوں پتہ سی ادا نبی کیڑا ہے لیکن اس نبی دے طریقیاں تے چلیا نہیں اے جھوٹ بول گئے میرے نبی پتھر کھا کھا کے اینوں دس دے رہے تیرا رب کون ہے اے جھوٹ بول گئے میرے نبیاں نے مشکلات تے تکلیفاں برداشت کر کے اینوں واضح کیتا تیرا دین کی ہے اے جھوٹ بول گئے میں اپنے نبی بھیجے اس وجہ تو سن میرے نبی بھوکاں برداشت کر کے انہاں لوگوں تک دین پہنچاندے رہے اسی تواڈے نبیاں لیکن انہیں نبی دیاں منیاں ہی کوئی نہیں سن ایتھے اپنی مرضیاں کر اینوں اذان تے اذان سن کے ٹس مس نہیں سی ہوندا اینوں کسے قسم دی کوئی فکر نہیں سی اے اسلام دے احکامات سن کے ٹس مس نہیں سی ہوندا اینوں کسے قسم دی فکر نہیں سی قد قذبا اے جڑا کہہ رہا ہے مینوں پتہ نہیں اینوں پتہ تے ہے سی لیکن انہیں تیاریاں نہیں کیتیاں اے جمعے چ سندا تے رہیا ہے لیکن او دی فکر نہیں کیتی اے دروس چ سندا تے رہیا ہے او دی فکر نہیں کیتی اے جلسیاں چ سندا تے رہیا ہے لیکن او دی تیاری نہیں کیتی غور کرنا ہے میرے عزیزو اللہ پاک دی طرفوں حکم ہوندا ہے اے میرے فرشتیوں انہوں جہنمی لباس پہنا دو اے میرے فرشتیوں انہوں جہنمی ٹھکانہ دے دو اے میرے فرشتیوں یہ جہنم دے وچوں ایک کھڑکی کھول دو میری طرف توجہ کرنا میں حدیث پاک تلاوت کر رہا ہوں نبی پاک نے فرمایا میرے صحابہ اتنی سخت ہو اب ہوئے گی وہ دا
بستر بھی اگ دا بن جائے گا، اودی قبر دیاں دیواراں بھی اگ دیاں بن جان گیاں، اودا لباس بھی اگ دا بن جائے گا، اودی قبر دی چھت بھی اگ دی بن جائے گی۔ غور کرنا، توجہ کرنا، نبی پاک نے فرمایا جدوں اگ دی بنے گی دھاڑاں مارے گا، چیخاں مارے گا، آسمان تو آواز آئے گی، میرے او فرشتے اے دیاں دھاڑاں سن کے، اے دیاں چیخاں سن کے، اے دی آہو بکا سن کے، اے دے اوتے ترس نہ کھایا جائے، اے او ظالم میرے نبی دیاں حدیثاں سن کے تس تو ماسی نہیں سی ہوندا، میرے نبی دے حکم سن کے انہیں میرے نبی دے بولاں دی قدر ہی نہیں سی کیتی، میرے او فرشتے دے تے رحم نہ کھایا جے، اے دے اوتے ترس نہ کھایا جے۔ آسمان تو اللہ پاک دے فرشتہ آ گئے، ہتھوڑا دے سر دے اندر آ گئے، نبی پاک نے فرمایا او فرشتہ اے دے سر دے اندر ہتھوڑا مار دے، سر چورو چور ہو جاندے، سر چورو چور ہو جاندے، پھر سر ٹھیک ہوندا ہے، پھر فرشتہ ہتھوڑا مار دے، پھر چورو چور ہو جاندے، اے دی چیخاں دی آواز، اے دی آہو پکار دی آواز، اے دے رون دی آواز، اے دی پکاراں دی آواز ہور ود جاندی ہے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ پھر اللہ پاک ایک جنت دی کھڑکی نو وکھاندے نے، جنت دا دروازہ وکھاندے نے، اللہ پاک کہندے نے بندے اوے ظالما جے تو میرے نبی دے بولاں دی قدر کیتی ہوندی، جے تو نمازاں نال محبت کیتی ہوندی، جے تو قرآن دے نال محبت کیتی ہوندی، جے تو اسلام دے نال محبت کیتی ہوندی، جے تو دین دے نال پیار کیتا ہوندا، جے تو اپنی اس قبر دی فکر کیتی ہوندی، پھر تینوں اے ٹھکانہ ملنا سی، تینوں اے نعمتاں ملنیاں، اے دی ترس ہے کاش مینوں اے نعمتاں مل جان۔ چیخو پکار دی آوازاں ود جاندیاں نے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ پھر اللہ پاک دی طرفوں حکم آندا ہے اے میرے او فرشتیو اے دی قبر نو دبا دیو، اے دی قبر دی ایک سائیڈ دوسری سائیڈ دے نال ملا دیو۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ جدوں اے دی قبر دی ایک سائیڈ دوسری سائیڈ نال ملائی جاندی ہے، سجی سائیڈ دیاں پسلیاں کھبی سائیڈ والیاں پسلیاں نال انج مل جاندیاں نے۔ آپ نے فرمایا میرے صحابہ اے دیاں پسلیاں دے ٹوٹن دی آواز، اے دیاں ہڈیاں دے ٹوٹن دی آواز اتنی سخت ہوندی ہے، اتنی زیادہ ہوندی ہے، اگر ساری کائنات دی ہر چیز سن دی ہے، اگر جن اور انسان اے دی ہڈیاں دے ٹوٹن دی آواز سن لین میرے صحابہ پھر وہ پریشان، پھر وہ بے ہوش ہو کے زمین تے گر جان۔ ہن دوسری بات سنیا جے پھر اللہ پاک کی طرفوں حکم آندا ہے اے میرے فرشتیو قیامت تک اس ظالم دے نال انجیوں دا رہنا ہے، انہوں انجی سخت عذاب دیتا جاندہ رہنا ہے۔ اے میرے عزیزو تیاری کر لو، اپنی قبر دی تیاری کر لو، اپنے حشر دی تیاری کر لو، اپنی اس قبر دی فکر کر لو۔